يا سيدي يا حبيب الله من نصیب ہووے جد موت آوے سانو جد موت آوے سانو سونا قریب ہووے منگو نصیب ہووے عظمت حسین پاک دی میں کی دساں تہانوں عظمت حسین پاک دی میں کی دساں تہانوں جس دی سواری بنیا جس دی سواری بنیا رب دا حبیب ہووے منگو دعا شالا انجدا نصیب ہووے وچ قبر دے میری آقا جدوں وی آون وچ قبر دے میری آقا جدوں وی آون قدماں چ ڈگ پواں میں قدماں چ ڈگ پواں میں منظر عجیب ہووے منگو دعا شالا انجدا نصیب ہووے جد موت آوے سانو جد موت آوے سانو سونا قریب ہووے منگو دعا شالا سبحان اللہ یا صاحب الجمال و یا سید البشر من وجهك المنیر لقد نبر القمر لا يمكن الثناء كما كان حقه بعد الصدا فضلت ہوئی قصہ مختصر ہزار بار بشویم دہن سے مشکو گلاب کنوز نامے تو گفتن کمال بے ادبیس نماز اچھی زکاة اچھی روزہ ہو حج اچھا لیکن باوجود ان سب چیزوں کے میں مسلمہ ہو نہیں سکتا میں جب تک گھٹ مروخ آ جائے بتہا کی عزت پر خدا شاہد ہے کہ کامل میرا ایمان ہو نہیں سکتا تمام تعریفاں اللہ جل مجدہ واسطے جڑا کائنات کا خالق اور مالک ہے وحدہ لا شریک ہے کوئی دی ذات و صفات کے اندر اس کا شریک نہیں پوری کائنات اللہ دی محتاج ہے اللہ دی سونی ذات کسی دی محتاج نہیں درود لا محدود بے حد و بے حساب بے گنت و بے شمار حضور نبی مختار آقا کائنات صلی اللہ علیہ وبارک وسلم کے دربار کے اندر ادب کے نال عاجزی انکساری کے نال بلہائے عقیدت و محبت پیش کرنے کے بعد نہایت ہی مبارک باد مستحق نے
ملک محمد ریاض صاحب اور انہوں نے جملہ صاحبزادگان جڑے ہر سال نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذکر پاک دے محفل پاک سے جا کے اپنے قلوب و اذہان واسطے برکت دا ذریعہ پیدا کردے نے اور اللہ اور اللہ دے رسول دا ذکر کر کے نبی کریم علیہ السلام دے پاک بارگاہ اقدس دے اندر محفل پاک دا ثواب ہدیہ پیش کر کے حضور دی غلامی دا حق ادا کرنے دی کوشش کرتے ہیں۔ اللہ تعالیٰ انہاں بچیاں دے رزق حلال دے اندر خیر و برکت عطا فرمائے۔ اللہ تعالیٰ آپس اندر اتفاق اور اتحاد عطا فرمائے اور بابا جی ملک ریاض صاحب اللہ تعالیٰ انہوں صحت والی لمبی زندگی عطا فرمائے۔ اللہ اہل خانہ دیا جملہ حاجتاں پورا فرمائے۔ آمین آمین کیا انسان آمین۔ دوستان گرامی ٹائم دی قلت ہے اس واسطے گلوں تمہید بننے تو بغیر گلوں شروع کرنے ہیں۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے محفل پاک حضور دا میلاد پاک اصل دے اندر میلاد مصطفیٰ دا مقصد اور مفہوم ہے کہ کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دا ذکر کر کے حضور دی صفت و ثنا کر کے نبی پاک علیہ السلام آپ دے ولادت دے وقت جڑے منظر سن وہ بڑے عجیب منظر سن انہوں دا ذکر خیر کر کے اہل سنت اپنے نبی پاک علیہ السلام دے نال محبت کا اظہار کرتے ہیں اور ساڈا اعلان ہے کہ صدائیں درودوں کی آتی رہیں گی جنہیں سن کے دل شاد ہوتا رہے گا خدا اہل سنت کو آباد رکھے محمد کا میلاد ہوتا رہے گا۔ سبحان اللہ۔ نبی کریم علیہ السلام کا ذکر پاک کرنا یہ اللہ دی عزت کی قسم ہے، یہ اللہ رب العالمین دی پیاری سنت ہے، اللہ دے پیارے فرشتیاں دی سنت ہے، اللہ رب العالمین دے نبیاں دی سنت ہے۔ رب کائنات جب اپنے محبوب کا ذکر کرتا ہے تو خالق کائنات کیوں کرتا ہے؟ حضرت جبریل امین مصطفیٰ کریم دی پاک بارگاہ جا حاضر ہو گئے، عرض کی تھی کملی والے اللہ فرماندا ہے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ اسا تیرے ذکر نو تیرے واسطے بلند کر دیتا ہے، اسا تیرے ذکر نو تیرے واسطے بلند کر دیتا ہے۔ نبی پاک علیہ السلام دی بارگاہ کے اندر جبریل عرض کرتے کملی والیا اللہ رب العالمین تارے ذکر نو کیویں بلند کیتا ہے؟ میرے مصطفیٰ نے فرمایا جبریل تسن کیویں بلند کیتا ہے؟ کیویں اللہ نے بلند کر دیتا؟ حضرت جبریل عرض کرتے کملی والیا اللہ رب العزت نے اے اعلان کر دیتا ہے کہ پیارے حبیب جتھے بھی میرا ذکر ہوئے گا اوتھے تیرا ذکر ہوئے گا، اے حبیب تیرا ذکر جتھے بھی کیتا جائے گا اوتھے میرا ذکر آٹومیٹک ہو جائے گا۔ اے حبیب تیرا ذکر کرنا حقیقت کے اندر فقط تیرا ہی ذکر نہیں ہوئے گا بلکہ خالق کائنات کا بھی نال ذکر ہو جائے گا۔ سبحان اللہ۔ اللہ نے ایویں ذکر بلند کیتا اپنے محبوب کا اور اللہ اپنی شان کے مطابق اپنی قدرت کے مطابق اللہ نبی کا ذکر کرتا ہے اور اللہ کے نبی کے جنہیں انشاق لے جنہیں حضور کے غلام لے وہ اپنی وسعت کے مطابق اپنی طاقت کے مطابق نبی پاک کے ذکر سی محفل سجا کے بہ جاندے لے اور کمرے والے کی بارگاہ کے اندر عرض کرتے کمرے والے اساتے اپنی ایک گلی سجا کے بیٹھے ہیں۔ اگر ابو ایوب انصاری کا جذبہ زیادہ ہوئے انہاں کا جذبہ کامل ہوئے تو تسا انہاں کے بلال لجپالی فرما سکتے ہو تو کملی والے اساوی تاڑے لانگے محفل سجائیے سوڑے ساڑے تے لجپالی فرما ساڑے کچی کلی دے اندر ساڑے ویڑے دے اندر اگر تیرا قدم لگ جائے اسا پھر آکھا گے کہ سونے دی محفل قریباں دے ویڑے کملی والے تیجے محفل سجاؤں گے کملی والے لجپالی فرما کے وہ دے کل تشریف بھی لے آندے لے اور انہاں دے اتے کلم کی نگاہ بھی فرما دے دے ایسے واسے سی آخنے صدا وصدا
حلیمہ سعدیہ میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم میرے کریم آقا نو لے کے حلیمہ اپنے گھر چلیاں گئیاں میرے مصطفیٰ کریم دا بچپن گزر ہے حلیمہ سعدیہ فرما دیا ہے آپ فرما کے ایک رات میں دیکھیا رات دا ویلا ہے آپ فرما دیا میں روزانہ اے کرنی سا پیارے نبی جی نو موریاں دینی سا اور کہنے سا باقیہ چالا والے ہولی قدم اٹھایا کر باقیہ چالا والے ہولی قدم ٹکایا کر میرے میرے کھیلے پاری نہ کھیٹ جایا کر میرے میرے کھیلے پاری نہ کھیٹ جایا سبحان اللہ تکبیر اللہ اکبر رسالت یا رسول اللہ تحقیق حق جاریان حاضری یا علی حلیمہ سعدیہ فرما دیا نے آپ فرما دیا میں مصطفیٰ کریم جدو اپنے گھر لے کے چلی گئیاں روزانہ میریاں دینیاں میری آنکھ لگ جاندی ہے میں سہ جانیا میں سو جانیا لیکن پیارے نبی جی اور للے محمد اور آپ جاگ دے ہندے لے میں کیا اماں حلیمہ تینوں پتہ نہیں میرا نبی سال واسطے نہیں آیا بلکہ لوگوں جگان واسطے سبحان اللہ آپ فرما دیا نے بچپن گزر لیا ہے کمری والے دا بچپن گزر لیا ہے آپ فرمایا ایک رات ایسی آئی میں اپنے پیارے بیٹے ہوں میں لوریاں دیندی نہیں لیکن محمد جی ستے نہیں پیارے نبی جی ستے نہیں میری آنکھ لگ گئی فرمایا رات دا ویلا ہویا فرمایا میری آنکھ کھلی میں دیکھا کیے پیارے نبی اپنے بگوڑے دے اندر ایک انگلی لو ہلاندے ہیں اور نبی پاک دی انگلی جتر ہل کے جاندی ہے آپ فرما دیا میں دیکھا اے پیارے نبی انگلی کیوں ہلا دے رہے میری آسمان تے نگاہ اٹھی میں دیکھا آسمان دا ایک چل بھی جیڑا وے جتر نبی دی انگلی گلتی ہے ایک چل اوتر چلا جانا ہے میرا نبی انگلی مشرق چکرے ایک چل مشرق چلا جائے میرا نبی انگلی شمال چکرے ایک چل شمال چلا جائے سبحان اللہ میرے آقا کریم دے غلاموں اس طرح میرے آقا کریم دے اچھر شان ویکھی سیدہ حلیمہ کہہ دیا نے میں ویکھے چانوی نچ لیا ہے چاند اشاریاں تے چک لیا ہے حلیمہ سعدیہ کہہ دیا نے اے میں منظر ویکھیا میرے دل دے اندر پہلے ہی بڑے خیالات ہوندے سن نبی پاک لا پہلے ہی بڑا پیار سی لیکن جدوں منظر ویکھیا حلیمہ کہہ دیا نے میں نبی پاک لو چن کے سینے نہ لایا نالے میں دل کے تصور کیتا سونے آج چل تیرے اشارے آتے چلتا پیا ہے میں نے لگتا ہے قیامت تک دل ہوئے گا جب تیرے اشارے تے گناہگار بخش دے سبحان اللہ بریلی دا بابا تائی بولیا آپ فرمایا چاہ جھک جا تاج در چاہ جھک جا تاج در انگلی اٹھاتے بغیر تمہیں چاہ جھک جا تاج در انگلی اٹھاتے بغیر تمہیں کیا
नाराए हैदरी नाराए तहकीक जश्न-ए-ईद मिलादुन्नबी आज दारे खत्म नबूवत आज दारे खत्म नबूवत आज दारे खत्म नबूवत सरकार की आमद मरहबा दिलदार की आमद मरहबा हजूर की आमद मरहबा नूर की आमद मरहबा की आमद मरहबा प्यारे की आमद मरहबा हलीमा सादिया फरमाती है मुस्तफा के गुलामों मैं आका करीम के मौजज़ात देख रही हूं आज कुछ लोग ऐसे भी हैं जो कहते नबी पाक ने नबूवत 40 साल तो बाद मिली है नबी पाक पहले नबी नहीं सन मैं क्या अल्लाह की इज्जत की कसम है और नाला अल्लाह का तेरा नबी होता है और आलम अरवाह च भी नबी होता है और मां के पेट च भी नबी होता है और अगर नहीं यकीन अम्मा आमिना को पूछो अम्मा आमिना फरमांदियां ने प्यारे नबी मेरे शिकवे तर दे अंदर प्यारे नबी मेरे पेट मुबारक दे अंदर मैं देखदी सा मैं पानी लैन जानी सा पहले पांडा लेके जानी सा लेकिन पांडा लेके जाना रस्सी लेके जानी डोल नाल लेके जाना वो कुएं दे विच सुट के वो डोल नाल पानी खिंचना लेकिन आके लाना जदों दे मुहम्मद मेरे पेट च आए ने अम्मा आमिना कहंदियां ने मैं रस्सी भी नहीं लेके जांदी मैं डोल भी नहीं लेके जांदी आके आमिना की गल फरमाया जदों मैं बैतुल लेके जानी ओ कुएं दे करीब जानी मैनू डोल सुटन दी हाजत ही नहीं रहिंदी मैनू रस्सी की जरूरत ही नहीं रहिंदी आके की होंदा है फरमाया कुएं दे करीब जाके मैं उधरों खलोंगा उधरों कुएं का पानी सारे का सारा उत्ते आ जाता है और मेरे कदमां नूं आके चुम लैंदा कुएं का पानी मेरे कदमां च आ जाता है वो कुएं का पानी मेरे कदमां तक आ जाता है मेरे रस्सी की लोड़ नहीं रहती मेरे डोल की हाजत नहीं रहती मैं पानी भर के आ जाती हाँ बल्कि उत्थे दी औरतां की आंदियां ने पक्के वालियां औरतां कहंदियां ने आमिना मेरा पानी कदों पर रही मैं कहनी हले टाइम नहीं होया औरतां मेरा इंतजार कर दिया ने जो आमिना चाल दिया ना डोल की लोड़ पैनी है ना रस्सी की लोड़ पैनी है नबी की अम्मी दसदी है और दुनिया वाले नबी मेरे पेट के विच आया है रब ने मोज़िज़े दिया बहारा ला दित्ती नबी बचपन दे विच भी नबी हुंदा है सुभान अल्लाह नबी मां दे पेट च होवे ते नबी हुंदा है नबी आलम अरवाह च होवे ते नबी हुंदा है नबी अगर ईसा अलैहिस्सलाम दी सूरत दे अंदर अगर भगोड़े दे विच होवे ते फिर भी नबी हुंदा है बीबी मरियम जदों हजरत ईसा नूं लेके आई लोग आख्या है ऐ मरियम तू भी नेक से तेरे अबा अजदाद भी नेक सन लेकिन ऐ तेरी गल समझ नहीं आई ये बेटा कित्थों लेके आ गई है बीबी मरियम कहंदियां ने फरमाया फाशारत इलैहि कालू कैफा मुकल्लिमु मन काना फिल मादी सबिया आख्या बीबी मरियम ने इशारा कीता फरमाया सवाल का जवाब मैं नहीं देना ये सवाल का जवाब ये पगूरे विच पैन वाला बच्चा देवेगा और लोग आखिया कैफा मुकल्लिमु मन काना फिल मादी सबिया कभी पगूरे दे विच भी बच्चे बोलने ले मरियम की गल भी करनी है पगूरे दे विच बच्चे नहीं बोलते बीबी मरियम कहंदियां ने हाँ हाँ पगूरे दे विच बच्चे नहीं बोलते लेकिन जदों बुलाउण वाला कायनात दा रब होवे पगूरे दे विच बैल वाला रब दा नबी होवे ते बोल पैंदे
اگر پگوڑے دے وچ رب دا نبی ہوئے تے بلال والی کائنات دے سارے نبیاں دی خالق ذات ہوئے تے پھر پگوڑے چ بچے بول سکتے لے عیسیٰ نے پگوڑے دے وچ بول کے دسیا ہے کہ 14 صدیاں تو بعد خاتم الانبیاء والمرسلین دے وہ کوئی کلمہ بھی پڑھنے والا ہوئے تے نالے آکھے نبوت 40 سالہ تو بعد ملی ہے انہوں حضرت عیسیٰ پیغام دے گئے لے وہ چلیا جس نبی دا میں اپنا غلام ہو کے نبی دا امتی ہو کے نبی دے امت واسطے قرب قیامت آوا گا جدو میں پگولے دے وچ بول سکنا تے تاڑا نبی تے نبیہ دا نبی ہے تاڑا نبی تے خاتم الانبیاء ہے تاڑا نبی تے سردارہ دا سردار ہے مکہ دے وچ کوئی سردار ایسا نہیں جدے تو بچ کے میرے آقا دی شان نہ ہوئے میرے آقا سب تو شان والے میرے آقا حسب چیاللہ میرے آقا نسب چیاللہ مصطفیٰ نے قلب کا دیتی فرمایا آدم تو لے کے حضرت بی بی آمینہ سے حضرت عبداللہ تک میرے کتنے بھی آبا و اجداد آئے میں رب نے سارے آنوں سنتاریاں دے کے بھیجا ہے وہ سارے آنوں عزتات فرما کے بھیجا حضرت عیسیٰ علیہ السلام اگر منگولے چھے کلام کر سکتے لے تے کوئی آج وہ امتی بھی ہوئے تے کلمہ بھی پڑھی جاوے کہ آکھے جی نہیں 40 سالہ تو بعد نبی ہوئے لے خدا دی عزت دی قسم ہے حضرت عیسیٰ لے جنہوں پکورے تے ویل طرف اشارہ ہویا حضرت عیسیٰ بول کے پتہ کی اندر ہے قال انی عبداللہ ایک قرآن دے جملے لے سورہ مریم دے اندر اللہ ریکارڈ کر دیتا حضرت عیسیٰ بول کے اندر لے قال انی عبداللہ او کائنات والے ہو میں رب دا بندہ بن کے آیا میں رب دا غلام بن کے آیا حضرت عیسیٰ بھی دس گئے نے جنہیں چوڑیاں دا کیتا ہے عیسائیاں دا کیتا ہے کہ نعوذ باللہ من ذالک عیسیٰ خدا دا بیٹا ہے بی بی مریم نو خدا دی بیوی کہندے لے اور حضرت عیسیٰ نو رب دا بیٹا کہندے لے حضرت عیسیٰ نے پہلا جملہ جنہاں پمورے دے وچ بولیا اور شرک دی نفی کر دیتی فرمایا انی عبداللہ ہے لوگوں میں رب دا پتر نہیں دے گا میں رب دا بندہ بن کے آیا سبحان اللہ عیسیٰ کی امتی تے بات ہوئے نا تے عیسائی کے بات ہوئے عیسیٰ علیہ السلام جدو اپنے بچپن دے اندر پہلا جملہ یہ دے دیتا انی عبداللہ میں اللہ دا بندہ دے میں رب دا پتر نہ آکھیا دے معلوم ہویا اب مسلمان دا کیتا سچا دے سچا ہے اسا عیسیٰ نو بھی من لیا اللہ دا نبی من لیا حضرت نور بھی من لیا اللہ دا نبی من لیا وہ اللہ دے جتنے بھی نبی آئے ہیں اللہ قرآن چاہتے لا نفرقو بین احد منہم علاج تفریق نہ کرے آجے یہ سارے نبی شانہ والے لے لیکن جنہا نبی تانوں عطا فرما دیتا ہے وہ نبی سارے آدھا لانا بن گیا ہے اسا خلقنا من نبیوں کے بے شک بڑے عظمت کے لگی لے چڑے ہیں نام نبیوں کے بے شک بڑے ہیں عظمت کے لگی لے چڑے ہیں لیکن مقتدی والے کے پیچھے کھڑے ہیں یا نبی یا نبی سار کی آمد مرحبا مدنی کی آمد مرحبا حقی کی آمد مرحبا حضور کی آمد مرحبا تاجدار ختم نبوت زندہ باد